لیکن جبریل میرے کو اپنی امت دا غم برداشت نہیں ہوندا، اپنی امت دی تکلیف برداشت نہیں ہوندی، اپنی امت دا درد برداشت نہیں ہوندا، میں اس واسطے رو رہا، میں اس واسطے رو رہا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بات جناب جبریل نے جا کے رب دے سامنے پیش کی دیئے تے میرے رب نے دوبارہ فرمایا جبریل اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم، جاؤ نہ جا کے میرے حبیب علیہ السلام نو کہہ دیو سونیا نہ روو نہ ہچکیاں بجن نہ آنسواں دے نال تہاڈی داڑھی تر ہووے، سونیا میرے کول تہاڈا رونا نہیں ویکھیا جاندا، نہیں برداشت ہوندا میرے محبوب تہاڈا رونا، انا سنردیک فی امتک ولا نسوک، لاہور دے باسیوں تڑپ جایا دے اللہ دی قسم میرے پیغمبر علیہ السلام نے رب نو منایا تے میرے تیرے واسطے اللہ دے پیغمبر نے جگیراں دا سوال نہیں دے کیتا، بادشاہتاں دا سوال نہیں کیتا، اپنی حقیقی اولاد دے بارے اندر نورینہ اولاد دے بارے اندر سوال نہیں کیتا، میرے پیغمبر علیہ السلام نو رات دن دے اندر اگر میرے پیغمبر تہجد دے اندر روئے تے میرے تیرے واسطے، میرے پیغمبر لمبے سجدیاں دے اندر روئے تے تیرے میرے واسطے، اللہ دے سامنے کھلو کے ساری ساری رات روئے تے میرے پیغمبر تیرے میرے واسطے، میرے رب فرمان دینے سونیا محبوبہ رونا نہ روو رونا بند کر دیو، انا سنردیک فی امتک ولا نسوک، سونیا راضی ہو جو اسی توانو مبارک باد پیش کرنے تو اڈے امت دے معاملے دے اندر توانو ناراض نہیں کرانگے، جویں کہو گے اویں کر کے توانو راضی کر دے وانگے، لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی، لوگو سارے لوری میں سنیا سی بڑے جناب جذبے والے، لیکن میں نے لگتا ہے جو میں تو آٹھے تھے ٹھنڈی پہ گئی ہے، ٹھنڈے پہ گئی ہو، اسی نال بھی ٹھنڈے تسی لگ دی ہو پہ، 2:30 بجے پھر کی ہویا وے جو علماء بیدار نے تے تو انہوں بے شک بالکل بیدار ہونا چاہیے ہے، لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی، لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی، ہر ہر جا او دا چرچا جدی دنیا ہے دیوانی، جڑا دیوانہ او دا پتہ لگے گا، دیوانے دا پتہ لگے گا، لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی، سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا، سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا، تے رب واللو پیغام آیا، تے رب واللو پیغام آیا، نہیں تیرا کوئی شاندی، لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی، صورت سیرت نرالی مونڈے تے کملی کالی، صورت سیرت نرالی مونڈے تے کملی کالی، ہوٹاں تے پب دلالی، ہوٹاں تے پب دلالی، واہ محبوب سبحانی۔ ڈاکٹر سیف الرحمن آسم صاحب جو کہ پروفیسر بھی نے ڈاکٹر بھی نے ماشاءاللہ قرآن سنان گے ماشاءاللہ چڑیاں لگان گے اور انہاں دے بعد انشاءاللہ میرے پرام ہو۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی
اللہ ذوالجلال والاکرام واسطے درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے حضرات اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے، جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ اسے سالی نصیب فرمائے۔ اجے بھی پچھلے محلے والے نہیں آکھیا خرچے تو ڈر دیا میں دعا وسیع کرن لگا وا اور پچھلا پیارے مسافر بندے اللہ دے فضل و دی رحمت نال دعاواں دا ہی صرف ٹائم ہے، میں صرف ایک دو دعائی کرنی اللہ دے فضل نال، اس تو بعد خطاب شروع ہو جان گے۔ میں دعا ذرا وسیع کر لگا تے تسی آمین بھی وسیع کر دیو۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے اونوں بیت اللہ دی زیارت نصیب فرما، اسے سال نصیب فرما۔ اجے نہیں میری دعا پوری ہو لیندے ہو، دعا پوری ہو لیندے ہو۔ یا اللہ جڑے جا رہے نے انہاں دے وچ وی جڑا آمین آکھے او دے واسطے بھی یہی دعا ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر تسی تشریف فرماؤ۔ امام الانبیاء میرے پیغمبر علیہ السلام دا منصب اور مقام، امام کوئی کوالٹی ہوئے تے پھر ویکھو نا تسی اشتہار ویکھے ہے حضرت ربانی صاحب دی محبت ہے۔ جدو خطباء دے نام شروع ہوندے نے تے سب تو پہلا نام ہے شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب دا، اور آج دی کانفرنس دے خطباء دے اللہ دے فضل نال امام نے، کیونکہ اللہ پاک نے انہاں نو خوبیاں عطا فرمائیاں نے جنہاں دا میں ذکر نہیں کرنا چاہتا، بڑا ہی مختصر وقت دے اندر میں صرف گالے دسنا چاہنا کہ اگر نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے امام الانبیاء بنا، توجہ میرے وہاں رکھیا جے ایک دو منٹ دے اندر بات جلدی سمجھ آ جائے، جے توجہ ہٹے گی پھر گل لمبی ہوندی جائے گی، توجہ کریا جے۔ اللہ پاک نے نبی علیہ السلام نو نبیاں دا امام بنایا ہے، اور خوبیاں تے کمال کی نے سیدنا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیان کر دے نے۔ نبی علیہ السلام نے نا سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا اپنی قوم دے نال اپنی قوم دا تے رب دا معاملہ جڑا اپنی قوم نو رب دے معاملے تے چھوڑ دیتا ہے، اللہ دے فیصلے تے چھوڑ دیتا ہے۔ قرآن کی آندہ ذرا توجہ کریا جے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے نا اپنے رب نال گلاں کیتیاں تے اپنے رب نال گلاں کر کے کہندے نے یا اللہ جڑا میرا تابعدار ہے نا فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم، یا اللہ جڑا میرا تابعدار میرا ہی جڑا میرا نافرمان ہے او دے معاملے جو تیرے فیصلے نے تو غفور رحیم ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دے الفاظ نو پڑھیا، اللہ ذوالجلال والاکرام دا قرآن کی آمد ہے ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بھی آمدے نے اللہ سونیا انہا لوگاں نو اگر تو عذاب کرے تد بھی تیرے بندے، اگر تو معاف کر دے تو غالب حکمت والا میں۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی امت دے اپنی قوم دے گناہگاراں رب دے حوالے کر دیتا ہے، اور اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے بھی اپنی امت دے گناہگاراں رب دے حوالے کر دیتا ہے۔ لوگوں امام الانبیاء دی کوالٹی کی ہے، میرے تیرے پیر و مرشد علیہ السلام دے اندر اللہ پاک نے خوبیاں کی رکھیاں نے۔ اللہ پاک نے منو تینو راہبر تے رہنما عطا فرمایا ہے، جدے بارے اندر اعلان فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ ذوالجلال والاکرام نے سبحان اللہ ٹھنڈی مٹھی پہ گئی ہے۔ یا اللہ جتنے تشریف فرمانے ساڑھے سارے دے گناہاں نو معاف فرما کے نیکیاں دے اندر تبدیل فرما دے۔
اللہ اللہ انج دی سبحان اللہ کہو ذرا محبت نال جویں اے دعاواں میں تواڈے واسطے دعاواں ہی صرف کرنیاں نے لیکن تواڈی توجہ چاہیے ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیدنا حضرت ابراہیم میرے آقا نو اللہ نے امام الانبیاء کیوں بنایا توجہ کرو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو رب دے حوالے چھوڑ دیتا وے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نے رب دے فیصلے تے چھوڑ دیتا وے تے سیدنا حضرت عمر بن عاص کی آندے نے فرافع یدی نبی علیہ السلام نے میں کر کے ہاتھ اٹھا لینے اپنے رب دے سامنے ہاتھ اٹھا لے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رب کو دعاواں کر دینے اللہم امتی امتی وبقا اللہ دے نبی نالے رب کو دعاواں کیتی جا رہے نے نالے پیغمبر علیہ السلام روئی جا رہے نے اللہ ذوالجلال نے آسمان تو دیکھے آئے نبی علیہ السلام دے سنداد نو فرمایا جبریل جی رب جلیل کی آڈر فرمایا جاؤ نا اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم وربک عالم ما یبکیک جاؤ جا کے پیغمبر علیہ السلام دے کولو سوال کرو سونیا کیوں رو رہے ہو رون دی وجہ کی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر یار تسی محبت نال اگر تشریف فرماو اللہ دی قسم امام الانبیاء سیرت دے جناب سنو واسے اگر تشریف فرماو اللہ دی قسم میرے پیغمبر علیہ السلام نو تیریاں بڑیاں فکراں تیرے نال بڑیاں محبتاں اج تو وفاداریاں کرنا پیا تے تیرے مرشد نے بھی تیرے نال وفاداریاں دی انتہاواں کر چھڑیاں نے اللہ دے نبی روئی جا رہے نے جبریل آ کے عرض کر دے نے سونیا رب پہ سوال کر دے نے کیوں روئی جا رہے ہو کیوں روئی جا رہے ہو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے دل دا دکھڑا سنا دیتا وے جبریل اللہ دے نبی ابراہیم علیہ السلام جلیل القدر اللہ دے نبی نے جد الانبیاء نے لیکن انہوں نے اپنی قوم دے گناہگار لوگاں نو رب دے حوالے چھوڑ دیتا وے حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت دے گناہگاراں نو رب دے حوالے کر چھڑیا وے لیکن جبریل میرے کولو اپنی امت دا غم برداشت نہیں ہوندا اپنی امت دی تکلیف برداشت نہیں ہوندی اپنی امت دا درد برداشت نہیں ہوندا میں اس واسطے رو رہا میں اس واسطے رو رہا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بات جناب جبریل نے جا کے رب دے سامنے پیش کی دی ہے تے میرے رب نے دوبارہ فرمایا جبریل اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم جاؤ نہ جا کے میرے حبیب علیہ السلام نو کہہ دیو سونیا نہ روو نہ ہچکیاں بجن نہ آنسواں دے نال تہاڈی داڑھی تر ہوے سونیا میرے کول تہاڈا رونا نہیں ویکھیا جاندا نہیں برداشت ہوندا میرے محبوب تہاڈا رونا انا سنردیک فی امتک ولا نسوک لاہور دے باسیو تڑپ جایا جے اللہ دی قسم میرے پیغمبر علیہ السلام نے رب نو منایا تے میرے تیرے واسطے اللہ دے پیغمبر نے جگیراں دا سوال نہیں دے کیتا بادشاہتاں دا سوال نہیں کیتا اپنی حقیقی اولاد دے بارے اندر نورینہ اولاد دے بارے اندر سوال نہیں کیتا میرے پیغمبر علیہ السلام نو رات دن دے اندر اگر میرے پیغمبر تہجد دے اندر روئے تے میرے تیرے واسطے میرے پیغمبر لمبے سجدیاں دے اندر روئے تے تیرے میرے واسطے اللہ دے سامنے کھلو کے ساری رات روئے تے میرے پیغمبر تیرے میرے واسطے میرے رب فرماندے نے سونیا محبوبا رونا نہ روو رونا بند کر دیو انا سنردیک فی امتک ولا نسوک سونیا راضی ہو جو اسی تانوں اے مبارک باد پیش کرنے تواڈے امت دے معاملے دے اندر تانوں ناراض نہیں کران گے جویں کہو گے اوویں کر کے تانوں راضی کر دیواں گے لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی جیڑا بندہ نبی پاک علیہ السلام نال پیار کرنے والا محبت کرنے والا ذرا او تڑپ کے بولے گا لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی آجی صاحب پیار کر دینے پہ آجی صاحب محبت کر دینے پہ تسی بڑے آجی ہو جڑے کوئی نہیں بول دے پہ اللہ تو آڑے کرا دن مال جان عزت رزق سے برکت دا نزول فرما دے ایمیں دی آمین نال برکتہ نہیں دی ہوندیاں ذرا کھچ کے ایک باری آکو اللہ سونیا جننے بیٹھے نے نہ ساریاں دی اولاد نو نیک بنا دے جڑے کوارے نے انہاں نو نیک تے سالے بیویاں عطا کر دے اللہ اللہ پھر بولو محبت دے نال پیار دے نال ذرا جذبے دے نال جڑا ساتھی جاگدا پیا بیکار نہیں جے جاگدا میں ایک حدیث سنانی ہے تہاڈی خدمت دے اندر حدیث پیش کرنی ہے لیکن تانوں جگا کے بیدار کر کے لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لا
میں سنیا سی بڑے جناب جذبے والے لیکن مینوں ایویں لگدا جویں تواڈے تے ٹھنڈ ہی پی گئی ہے ٹھنڈے پی گئے ہو اے سی نال بھی ٹھنڈے تسی لگدے ہو پے 2:30-3 بج گئے پھر کی ہویا وے جو علماء بیدار نے تے تانوں بے شک بالکل بیدار ہونا چاہیے لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی ہر ہر جا او دا چرچا جدی دنیا ہے دیوانی جڑا دیوانہ او دا پتہ لگے گا دیوانے دا پتہ لگے گا لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا تے رب واللو پیغام آیا تے رب واللو پیغام آیا نہیں تیرا کوئی شانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی صورت سیرت نرالی ہے مونڈے تے کملی کالی ہے صورت سیرت نرالی ہے مونڈے تے کملی کالی ہے ہونٹاں تے پب دی لالی ہے ہونٹاں تے پب دی لالی ہے واہ محبوب سبحانی لوگو سارے لاہور دے ہی رہنا لو تسی تے مینوں کہ پنڈ دے لگدے ہو بول دے ہی کوئی نہیں جی اننے ٹھنڈا ادھر والا مجمع ذرا گرم ہے ادھر والے بندیاں تے برف پی گئی ہے اللہ اللہ لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی سونا مکھڑا ریشم تلیاں میرا یقین ہے جڑا مجمع پورے مجمع دے اندر پورے جلسے دے اندر اجے تک نہیں بولیا تڑپے گا ضرور نبی پاک دی محبت دے اندر سونا مکھڑا ریشم تلیاں سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں واوا دمد چمبے کلیاں واوا دمد چمبے کلیاں سونی آقا دی پیشانی نبی علیہ السلام نے ہر وقت ہر لحاظ دے نال اپنی امت دے لوگاں نو یاد رکھے رات بھی دن بھی اللہ دی قسم ہے پیغمبر علیہ السلام راتاں نو جاگ دے حتی تورمت قدمہ پیغمبر علیہ السلام دے قدم سو جایا کر دے سن پیر سو جایا کر دے سن نبی علیہ السلام اینا رب نو یاد کر دے اور اینا میرے تیرے واسطے رویا کر دے سن امتی ہو کے غلام ہو کے تو کی کیتا ہے ایک تحفہ لے جا ایک بات یاد کر لے جدے واسطے میں اتنی لمبی بات کیتی ہے ویلا ہونا ہے فارغ ہونا ہے تیرے ہاتھ مصروف نے پیر مصروف نے گڈی چلا رہے ہیں موٹر سائیکل چلا رہے ہیں سائیکل چلا رہے ہیں انہوں اللہ دی عزت دی قسم لگے جڑا بندہ ہوں ادھر ادھر ویکھے توجہ میرے وہاں رکھے جے نبی پاک دی میں حدیث سنان لگا اور یہ حدیث جڑی انتہائی قیمتی اور تواڈے کام آئے گی انشاءاللہ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پتہ کی ارشاد فرمایا
दुखड़े जो फूलते रहिंदे एक दूसरे दे नाल, यार मेरे हालात बड़े तंगी वाले ने, परेशानियां नहीं मुकदियां, दुख नहीं मुकदे, तकलीफां नहीं मुकदियां। ऐ एक हदीस नूं सुन लवो, अपने जनाब जेबा दे अंदर इहनूं बंद कर लो, सीनिया दे अंदर बंद कर लो, अपने दिलो दिमाग दे अंदर महफूज कर लो, इंशाअल्लाह सारे मामलात हल हो जाणगे। जग्गां दे पीर फरमांदे ने मन सल्ला अलैया मियातन फी कुल्ले यौमिन व लैलतिन, जेड़ा बंदा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे बारे जानदा ना कि पैगंबर अलैहिस्सलाम ने हर कदम ते मेरी खैर खाई की थी है, कदम कदम ते मेरे नाल मुहब्बत की थी, उस बंदे नाल मैं मुखातब हाँ। दूजा बंदा बिल्कुल मेरी बात तवज्जो दे नाल ना सुने। अल्लाह दे पैगंबर फरमाते ने जेड़ा बंदा मेरे ते ना 24 घंटियां दे अंदर, किन्नियां घंटियां दे अंदर, 24 घंटियां दे रात ते दिन दे अंदर, फरमाया जेड़ा बंदा मेरे ते 100 वारी दुरूद पाक पढ़दा है, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन, इतना भी पढ़ लो तावी दुरूद पाक दा पूरा सवाब। फरमाया मन सल्ला अलैया मियातन फी कुल्ले यौमिन व लैलतिन, जेड़ा बंदा मेरे ते 24 घंटियां दे अंदर 100 वारी दुरूद पाक पढ़दा है, नबी अलैहि सलाम फरमांदे ने कतबल्लाहु बैना ऐनैहि बराअतन, अल्लाह ताला उस बंदे नूं दो चीज़ां तो बरी कर देंदा जे। लाहौर दे वासियों मुहब्बत करया जे, तवज्जो करया जे, फरमाया अल्लाह ताला उस बंदे नूं दो चीज़ां तो बरी कर देंदा है। केड़ियां दो चीज़ां? फरमाया बराअतुम मिनन नारी व बराअतुम मिनन निफाक, जेड़ा बंदा 100 वारी 24 घंटियां दे अंदर नबी अलैहि सलातु वस्सलाम दे दुरूद पाक पढ़दा है, फरमाया कतबल्लाहु बैना ऐनैहि बराअतन, अल्लाह ताला उहदे मत्थे ते अखां दी दरमियानी हिस्से ते लिख देंदा जे ए बंदा दो चीज़ां तो बरी है। केड़ियां दो चीज़ां? बराअतुम मिनन नारे व बराअतुम मिनन निफाक, वो बंदा जहन्नम तो भी बरी है ते बंदा निफाक तो भी बरी। ना वो बंदा जहन्नमी होएगा ना मुनाफिक होएगा। 24 घंटे जे 100 वारी दुरूद पाक पढ़ोगे इंशाअल्लाह। सीरत इमामुल अंबिया दा पैकेज है, पैकेज तुहाडे वास्ते। मैं फिर दुआ करना, या अल्लाह सानू बगैर हिसाब दे जन्नत दे दाखले नसीब कर दे। या अल्लाह सानू ए रमज़ान मुबारक जो आ रहा है मताफ दे अंदर, या अल्लाह इफ्तारियां करन दी तौफीक दे दे। 100 वारी दुरूद पाक पढ़न दी रूटीन तुसी बना लो, इंशाअल्लाह दिल दियां सारियां ख्वाहिशां अल्लाह पूरियां फरमा देगा। या अल्लाह मेरे भाई दाई इस्लाम, दाई किताब व सुन्नत, शेर अहले हदीस हज़रत मौलाना कारी आसिफ रब्बानी साहब ने जड़ियां बहारा लाइया ने, मौला इन्हां वास्ते दुनिया आखिरत दे अंदर इन्हूं इज्जतां दा जरिया बना दे। आमीन। एडी ठंडी ना कहो, तुहाडे हक दे अंदर करना सही कहंदे हो, उलमा दे हक दे अंदर करना ठंडे पै जांदे हो। या अल्लाह इस मरकज़ नूं जो इन्हां ने बनाया साजा मेहरबानियां मौला ता क़यामत आबाद फरमा दे। मेरे भाई दी कुव्वत बयानी दे अंदर बरकत दा नुज़ूल फरमा दे। और जितनी इन्हां दी इंतजामिया बड़े प्यार करने वाले, अल्लाह दी कसम बड़े दलेर लोग ने, जेड़े इन्हां दे साथी ने, जेड़े वफादार ने, या अल्लाह उन्हां दे माल जान इज्जत रिज़्क़ दे अंदर बरकत दा नुज़ूल फरमा दे। व आखिरु दावा या अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।